العالمین۔ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ان اللہ تعالی بعثنی رحمتا للعالمین وہدی للعالمین وعمرنی ربی عز وجل بمحق المعازف والمزامیر والاوصان والسلب وامر الجاہلیت وحلف ربی عز وجل بعزقی لا یشرب عبد من عبیدی جزعۃ من خمر الا سقیتہ من الصدید مثلها ولا یترکها من فخافتی الا سقیتہ من حیاء القدس۔ حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں، فرماتے ہیں کہ نبی تاجدار حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ان اللہ تعالی بعثنی رحمتا للعالمین وہدی للعالمین، اللہ تعالیٰ نے مینوں سارے جہاناں واسطے رحمت بھی بنا کے بھیجیا ہے اور مینوں سارے جہاناں واسطے ہدایت دین والا بھی بنا کے بھیجیا۔ حضور فرماتے ہیں کہ اس خالق کی کائنات مالک اور السماوات نے مینوں پورے جہاناں واسطے رحمت بنا کے بھیجی، جنہیں بھی جہان نے سارے جہاناں واسطے اور سارے جہاناں نو ہدایت دی راہ وکھان والا بنا کے بھیجے۔ حضور دی ہدایت ہر کسی تک پہنچی ہے، کسی دے دل دی اندر اگر گنجائش سی کفر تو یعنی انہوں فرصت ملی ہے تو انہیں ہدایت قبول کر لئیے، اور جنہیں کیتی ہے انہیں اپنا رستہ سیدھا کیتا ہے، اور جنہیں نہیں کیتی انہیں جہنم دی راہ دی۔ آقا علیہ السلام نے ہر بندے تک جڑا اس وقت موجود سی، آقا علیہ السلام نے عرب دے اندر جتھے تک ہو سکیا ہے حضور نے دین دی تبلیغ کیتی ہے۔ آقا علیہ السلام ارشاد فرماندے نے کہ اللہ تبارک و تعالی نے مینوں تمام جہاناں واسطے رحمت اور تمام جہاناں دے اندر ہدایت دی راہ وکھان والا بنا کے بھیجیا ہے، اور فرمایا مینوں میری عزت اور جلال والے رب نے حکم دیتا ہے کہ باجوں اور باسروں الغزوں اور بتوں اور سلیبوں اور جاہلیت دی چیزاں نو مٹان دا۔ میرے رب نے مینوں حکم دیتا ہے کس چیز دا کہ باجے جڑے اج کل وجائے جاندے نے ٹول ٹمکے، بانسریاں، الغزوں اے بھی ایک قسم دا ساز ہے، فرمایا اور بتوں اور سلیبوں اور جاہلیت دی چیزاں جڑیاں زمانہ جاہلیت دی اندر پائیاں جاندیاں سن، حضور فرماندے نے کہ میرے رب نے انہاں نوں مٹان دا مینوں حکم دیتا ہے، اور فرمایا کہ میرے رب نے میری عزت دی قسم فرمائی کہ کوئی بندہ میرے بندیاں دے وچوں ایک گھٹ شراب دا نہ پیے گا مگر میں انہوں انی پی پلاواں، یعنی جنی کوئی دنیا دی اندر شراب پیے گا قیامت دن انہوں جہنمیاں دی انہیں اس مقدار دی اندر پی پلائی جائے گی۔ میرے دوستو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم نے غلام اور حضور نے ارشاد فرمایا اور جڑا بندہ اللہ تبارک و تعالیٰ دے خوف تو انہوں چھڑ دے گا، حضور فرماتے ہیں اللہ نے میرے نال وعدہ کیتا کہ اگر میرے خوف تو کوئی بندہ شراب چھڑ دے گا فرمایا انہوں پاک حوض تو پلاواں، پاک حوض تو ملا حوض کوثر اور کافی سارے حوض ہون کے جنت دے اندر رب تعالیٰ اس شخص نو جڑا اللہ تبارک و تعالیٰ دے خوف تو اینا چیزاں نو چھڑ کے سچے دل دے نال توبہ کر لے گا، اللہ تبارک و تعالیٰ انہوں اپنے حوض تو پلائے گا۔ پیارے دوستو آقا علیہ السلام دے غلاموں، حدیث مبارکہ مسند امام احمد دے اندر موجود ہے اور مشکات المصابیح میرے سامنے، آقا علیہ السلام دے غلاموں اینا چند چیزاں دے اندر اسی غور و فکر کریے، سوچو بچار کریے کیا یہ چیزاں آج ساڑھے معاشرے دے اندر پائیاں جا رہی ہیں یا نہیں پائیاں جا رہی ہیں۔ پھر دوستو آقا علیہ السلام دے غلاموں، پہلی چیز کہ حضور ساڑھے واسطے رحمت بن گیا ہے، اس دی اندر کسی قسم دا کوئی شک نہیں، حضور ہدایت لے کے آئے، اس دی اندر کوئی گفتگو نہیں ہے، کسی قسم دا کوئی شک نہیں ہے۔ اگلی چیزاں جڑے میرے نبی نے دسیا کہ رب تعالیٰ نے مینوں حکم دیتا ہے کہ میں باجیاں نو تے بانسریاں نو تے انہاں سازاں نو ختم کر۔ حضور تے غلاموں، آقا علیہ السلام دا کلمہ پڑھن والے ہو، بحیثیت مومن مسلمان ہر بندہ اپنے اپنے گربان دے اندر جھانک کے ویکھے کیا آج اسی اینا چیزاں نو اپنایا ہے یا اینا چیزاں تو نفرت کیتی ہے۔ آقا علیہ السلام دے غلام لمحہ فکریہ نے ساڑھے واسطے، حضور فرمانے نے کہ میرے رب نے مینوں حکم دیتا ہے کہ میں اینا چیزاں نو ختم کرا، لیکن آج اسی اینا نو اپنا رہے ہیں،
خاص کر جدو کوئی اللہ تبارک و تعالی دی نعمت ہوئے، چاہیے تو یہ سی کہ اللہ نے پتر دیتا ہے یا پتر دی شادی کر رہے ہیں، اس خالق کی کائنات مالک اور سماوات دی حمد ہوندی، حضور دی ثنا ہوندی، اللہ تبارک و تعالی بھی خوش ہو جاندہ، اللہ دا حبیب بھی خوش ہو جاندہ۔ لیکن اسی جڑا کچھ اج شادیاں دے اتے کر رہے ہیں، الامان والحافظ۔ میرے دوستو، آقا علیہ الصلوۃ والسلام دے غلام کسی نو نہیں پتہ کہ کچھ ہو رہا ہے۔ میرے نبی فرماندے نے کہ میں نے حکم دیتا کہ میں انہاں چیزاں نو ختم کراں، اور اسی 8-8 10 دن جڑا مشہور کنجر ہوے اسی انہوں بلا کے اسی مجرے کروانے ہیں۔ حضور دے غلام پھر اسی آنے ہیں یار شادی کیتی ہے لیکن برکت نہیں آئی، ساڈی نو کر دی اندر نہیں وسدی۔ حضور دے غلام کدوں وسنی ہے؟ جدوں تسی کیتا شیطان نو راضی ہے، رحمان نو راضی نہیں کیتا، اللہ نو بھی ناراض کر بیٹھے نے، اللہ دے حبیب نو بھی ناراض کر بیٹھے نے، برکت نہیں کتھوں آنا ہے؟ برکت نہیں کادے واسطے آنے تواڈے کرن دے اندر جدوں کیتا ہی رب نو ناراض ہے۔ حضور فرماندے نے مینوں ساری چیزاں ختم دا کرم دا حکم دلا ہے، اور تسی بار بار انہاں چیزاں نو کر رہے ہو۔ میرے دوستو، آقا علیہ الصلوۃ والسلام دے غلام ایک گھر دے اندر اسی طرح ہوئے، شادی سی، میری عادت ہے میں کہ ویلے گل کر چھڑنا، میں کہہ چڑیا میں کہ یہ جڑے تسی یہ کر رہے ہو نا واجے گانے، یہ شریعت دے اندر جائز نہیں ہے۔ ایک بڑی عمر دی مائی سی بولی، کہہ دی بولی صاحب پھر شادی تے نہ ہوئی پھر تے کل ہوئے نا، پھر شادی تے نہ ہوئی نا، اگر ایسی نہ کریے پھر شادی تے نہ ہوئی نا پھر تے کل ہوئے۔ میں حالانکہ ایڈا بد زبان نہیں ہے لیکن میں انہوں آگ چڑیا سی، میں کہ اس تو بہتر ہے اللہ کرے تیرے کل ہو جا۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلام اللہ اور اس دے رسول نو ناراض کر کے شادیاں کرنیاں نے، شریعت دے نال کھیل کے شادیاں کرنیاں نے، اور پھر آکڑے شادی نہ ہوئی تے پھر کل ہوئی اگر اس دے اوتے اسی اللہ اور رسول دی گل کریے۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام کیا اللہ نو یاد ادھروں کیتے جاندے جدوں کوئی مریا پیا ہوئے ساڈا؟ قرآن پاک صرف ادھروں پڑھیا جاندے جدوں کوئی ساڈا فوت ہو گیا ہوئے؟ کیا خوشی دے موقع دے تے سانو اللہ بھی بھول جاندا ہے اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے دسے ہوئے احکامات بھی بھول جاندے نے؟ میرے دوستو، نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام لمحہ فکری ہے ساڈے واسطے، سوچو بچار دے دن نے ساڈے واسطے۔ پھر اسی سوچنی ہے یار برکت ختم ہو گئی ہے، گھر دے اندر کوئی گل نہیں ہے، باہو تے بیٹے دے نہو تے سس دے جھگڑے نہیں مک رہے۔ حضور دے غلام جدو اسی کم بھی انج دے کر کے سٹارٹ کیتے شادی نو، پہلا مرحلہ اسی شیطان نو خوش کیتے، شیطان نے تے اپنے ساڈے گھر دے اندر جگہ لے لئی، اوتے بیٹھے نہ سکون دے نال اطمینان دے نال تواڈے آپس دے اندر وسعت پوان واسطے۔ جا شروع دے اندر اللہ اور اس دے رسول دا ذکر کر کے اسی شادیاں کیتیاں ہوندیاں، اس طرح دے دن کدی نہ ویکھن دے آندے کہ نو سس نہ لڑ رہی ہے، سس نو نہ لڑ رہی ہے، فلاں ہو رہا فلاں ہو رہا۔ اور یاد رکھو جڑے اس کم دا ابتدا کرتے ہیں نا، جنہوں نے ویکھ کے کیتا جاندے، سب تو پہلا قتل کنے کیتا؟ قابیل نے حابیل نو کیتا۔ صحیح روایات دے اندر آندے کہ جنہیں بھی قتل ہون کے بعد دے وچ جس طرح اس شخص نو گناہ ہوئے گا، ایسے طرح ان دے اندر بھی اس دے کھاتے دے اندر بھی گناہ درج کیتا جائے۔ اور جڑے بریاں رسماں پنڈاں دے اندر لے کے آندے نے، جڑے ابتدا کردے نے، جڑے انہاں نو ویکھ کے کردے نے، اسی طرح دا انہاں نو بھی ہر محفل دے اوتے یعنی جڑا انہاں دا پروگرام کردے نے، اسی طرح دا گناہ انہاں دے کھاتے دے اندر بھی درج ہوندا رہے۔ جڑے ابتدا کردے نے اور جڑا اس چیز دا مشورہ دیندے نے، جڑے کرن والے نے، جڑے کروان والے نے، جڑے مشورہ دین والے نے، سارے برابر دے گناہ دے اندر شریک نے۔ میرے دوستو، آقا علیہ الصلوۃ والسلام دے کلمہ پڑھنے والے ہو تے حضور نے کی ارشاد فرمایا کہ میں نو اس چیز دا حکم دیتا گیا ہے بمحق المعازف والمزامیر والاوثان، انہاں ضمیر بانسریاں کو لوں، باجیاں کو لوں اور انہاں ساز والی چیزوں نو مٹان دا حضور فرماندے نے میں نو حکم دیتا گیا۔ اور فرماندے نے بتاں اور سلیبے اور جہالت دی چیزاں، زمانے جہالت دی اندر جن چیزاں پائیاں جاندیاں سن، اج وہ بھی ساڈے اندر پائیاں جاندیاں۔ آقا علیہ السلام دے غلام اسی کلمہ تے پڑھ لیا، مسلمان تے ہو گیا، مومن تے ہو گیا، لیکن ساڈے اندر کچھ چیزیں اجے بھی باقی ہیں۔ اگر میرے ورگا کوئی بندہ آکھے یار اس طرح نہیں ہے، اس طرح نہیں ہے، اگو جواب آندا ہے او یار تسی وڈے مولوی آئے ہو، ساڈا بابا انج کردا ہے، ساڈا دادا انج کردا ہے، اسی تے جدوں تے جمے انج ہی سنتے ہیں۔ حضور دے غلام اگر نہیں سی پتہ شریعت دا، ہن پتہ چل گیا تے تانوں چاہیے کہ شریعت دے اوتے عمل کرو۔ اگر شریعت دا علم نہیں سی، حضور دا فرمان تواڈے سامنے کسی نے پیش نہیں کیتا، جدوں ہن پتہ چل گئی ہن تے من لے حضور دے فرمان نو، نا اللہ دے قرآن نو من لے۔ اگرچہ وہ گل قرآن دے وچ بھی آئی ہوے نا، نہیں اسی شروع تے انج ہی کردے آ رہے ہیں، تسی وڈے مولوی آئے۔ آقا علیہ السلام دے غلام
اس زمانے جہلیت دی چیزاں چھڈن دا ساڈا دل نہیں کردا، اگرچہ انہاں چیزاں دا منع قرآن وچ کیوں نہ آئے۔ اور آخری چیز آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ جڑا بندہ دنیا دے اندر شراب پیے گا، اج کل محفلاں دے تے شادیاں دے تے کی ہو رہا ہے، یہ شراباں چل رہی ہیں سریاں۔ اور ایک شراب ایسی بیماری ہے جس کے اندر نہ ماں دی تمیز رہندی، نہ بہن دی رہندی، نہ بیٹی دی رہندی، نہ باپ دی رہندی، کسی دی تمیز نہیں رہتی۔ حضور نے ارشاد فرمایا جڑا ایک گھونٹ شراب دا پیے گا انہوں اسی طرح دی جہنم دے اندر پیپ پلائی جائے گی، جہنمیاں دا پسینہ انہوں دی پیپ پلائی جائے گی۔ فرمایا پھر اس تو زیادہ جنی مقدار دنیا دے اندر پی کے جائے گا اسی طرح دی مقدار انہوں جہنم دے اندر پلائی جائے گی۔ فرمایا اگر کسی نے ایک دا گھونٹ پیتا ہے، رب دا خوف دل دے اندر تائی ہوئے، توبہ کر لئیے سچے دل دے نال، پھر شراب تو مرتے دم تک مڑ گیا ہے، حضور ارشاد فرماتے ہیں اللہ تبارک و تعالیٰ ان حوض تو پلائے گا، حوض کوثر ہوئے گا، اور بھی کافی سارے حوض ہوں گے جنہیں تو خالق کی کائنات مالک اور سماوات پلائے گا۔ حضور دے غلاموں، آقا علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والے ہو، اسی اس دنیا دے اندر ہیں، کی پتہ زندگی موت تک کدوں مر جانا ہے، اس دنیا فانی نو چھڑ جانا ہے۔ حضور دے غلاموں اس طرح دے کم کر کے جاؤ، اس طرح دے اعمال کر کے جاؤ کہ ساڈے اوتے قبر دے اندر جائیے اللہ بھی راضی ہوئے اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بھی راضی۔ حضور دے غلاموں گل بن جانی، اگر دنیا دے اندر اسی شیطان نو خوش کر کے گئے، یاد رکھو اللہ بھی ناراض تے اس دا رسول بھی ناراض۔ حضور دے غلام اپنے بچیاں دی شادی کرنی ہے تے حضور دی سنت دے مطابق کرو، پھر ویکھو گھر دے اندر برکت آنی ہے نہیں آنی۔ اسی تے 10 دن 15 دن بیبیاں کو اچھی اچھی آواز نال گوانے ہیں، جس عورت دی آواز غیر محرم تک جانا نہیں چاہیے، آقا علیہ الصلوۃ والسلام دے غلام پھر اسی انہاں نوں آنے کہ تبلا بھی بجاؤ تے اچھی اچھی آواز نال گاؤ تاکہ نال نال پنڈاں تک آواز جاوے۔ حضور دے غلام کیا اسی مومن ہاں، کیا اسی مسلمان ہاں، کیا یہ مسلمانیت دے طریقے نے جنہاں نوں اج اسی اپنایا ہویا؟ انہی نے پیسے فلاں خسرے دے تے اڑا دیو، فلاں گلوکار دے تے اڑا دیو، تے مسجد دے اندر 10 روپے دیندی ہے سانوں حیا آندا ہے کہ اسی مسجد دے اندر انہیں پیسے دے دئی۔ آقا علیہ الصلوۃ والسلام نے کہا کیا رب نے تینوں دولت اسے واسطے دیتی ہے کہ نہ کنجراں دے اوتے اڑا دے؟ دعا ہے اللہ تبارک و تعالی تانوں مینوں اسی سارے نوں راہ راست تے چلن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔